اور حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جمعے دے دن دا ایک خاص وظیفہ عطا فرمایا۔ جمعے دے دن نو خصوصی طور تے حضور نے ایک وظیفہ عطا فرمایا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا فَأَكْثِرُوا عَلَيَّ، فرمایا جمعے دے دن نو میرے اتے کثرت نال درود پاک پڑھیا۔ جمعے دے دن نو میرے اتے کثرت دے نال درود پاک پڑھیا کرو۔ تو کثرت دے نال تاں ہی پڑھا جا سکتا ہے کہ بندہ وقت نال آ کے مسجد وچ بیٹھا ہو، وقت نال غسل کر کے اچھا لباس پا کے تیاری کر کے مسجد وچ پہنچ جاوے۔ جو بندہ پہنچے ہی آخر دے اتے تو اس پھر کے کثرت دے نال حضور دے اتے درود فرمایا اکثر الصلاۃ، فرمایا زیادہ کثرت دے نال درود پاک پڑھو جمعے والے دن میری ذات دے۔ حضور نے جمعے دے دن نو فضیلت بیان فرمائی، فرمایا جمعے دے دن نو آدم علیہ السلام نو اللہ نے پیدا فرمایا۔ جمعے دے دن نو ہی آدم علیہ السلام دا وصال ہویا۔ جمعے دے دن نو ہی قیامت قائم ہونی۔ فرمایا جس ویلے جمعے دا دن ہوندا ہے نا، حدیث پاک وچ آندا ہے ساری کائنات دیاں چیزاں ڈر رہی ہیں انہوں کہ جمعے نو قیامت ہی نہ قائم ہو جائے سوائے انسان۔ ایک انسان ایسا ہے غفلت دے شکار ہوندا ہے، وہ اپنے کماں وچ دنیا دے معاملات وچ مشغول ہوندا ہے، انہوں کو نہیں خطرہ ہوندا بے قیامت بھی اس جمعے نہ آ سکتی ہے۔ فرمایا ہر چیز ڈر رہی ہوندی ہے سوائے انسان دے، یہ غفلت دا شکار ہوندا ہے۔ تو حضور نے فرمایا کثرت دے نال میرے اتے درود پاک پڑھیا کرو۔ جمعے دا دن سارے دنوں دا سردار دہاڑا ہے، سارے دنوں دا سردار دہاڑا ہے، اور ادھے وچ خصوصی طور تے اللہ تعالیٰ دے تھوڑا جہا وقت سانو اپنی عبادت واسطے خاص کرنے دا حکم فرمایا ہے۔ تو اللہ تعالیٰ سانو یہ توفیق عطا فرماوے کہ اسی حضور دی بارگاہ وچ کثرت دے نال درود پاک پڑھیا کریے۔ جمعے دے دن نو خاص اہتمام کیتا کرو کہ اللہ دے محبوب دی بارگاہ وچ زیادہ درود پاک پڑھیے۔ مثلا پہلے اگر تسی ایک تسبیح روزانہ پڑھ دے ہو تو کوشش کیتی کرو کہ جمعے والے دیہاڑے 3 تسبیح ہو، جمعے والے دیہاڑے زیادہ درود پاک پڑھیا کرو کہ حضور دی خواہش ہے، حضور حکم فرما رہے ہیں فاکثروا الصلاۃ فی یوم الجمعہ، جمعے کے دن نو میرے اتے کثرت دے نال درود پاک پڑھیا کرو۔ اللہ تعالیٰ مینوں اور تساں سارے نو کثرت دے نال درود پاک جمعے والے دن پڑھنے دی توفیق عطا فرمائے۔ اس واسطے میری سارے دوستاں نو گزارش ہے کہ جمعے دے دن نو غفلت وچ نہ گزاریا کرو، اللہ تعالیٰ دی یاد وچ وقت نال آ کے اللہ تعالیٰ دے کلام نو سنیا، اللہ تعالیٰ دے محبوب دی احادیث نو سنیا۔ جمعے دا ایک کوئی مطلب نہیں جڑا اساں سمجھ لیا کہ 2 فرض آ کے پڑھے۔ جمعے دی حکمت یہ ہے کہ تساں دین دا کچھ پیغام سن کے جاؤ تاکہ اس ہفتے تھوڑی رہنمائی ہو جاوے، تسی اس دے مطابق اپنی زندگی بسر کرو۔ لیکن ساڈے کول سارا ہفتہ ہی دنیا دے کماں وچ گزار دیاں تے جمعہ ہی اپنا دنیا دے کماں وچ گزار دے، حالانکہ یہ دن اللہ تعالیٰ دے خصوصی طور دے اتے ایک تھوڑا جہا وقت دا خاص حصہ مقرر فرما دیتا کہ تسی میری بارگاہ وچ آ کے مینوں یاد کیتا کرو، میرے محبوب نو یاد کیتا کرو۔ تو اللہ تعالیٰ مینوں بھی اور تساں ساریاں نو جمعے دے دن خاص اہتمام کرنے دی توفیق عطا فرمائے۔ وقت نال حاضری دیتی کرو، میرے واسطے نہیں اپنی اصلاح واسطے۔ میری تے کوشش ہوندی ہے کہ میں تھانوں دین دساں، قرآن دساں، احادیث دساں، تاکہ تساں لوگ بھی اور میری بھی اصلاح ہوئے تے نال نال تھوڑی بھی اصلاح ہو۔ اللہ کریم اساں سارے توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ۔